مولا حسین بادشاہ دے سونے پتر، کائنات تو سونے پتر مولا علی اکبر بادشاہ دی شان. پورا پورا میرا ولہ باخدا ایڈا سونا قصیدہ میں تہاڈی جوڑی چ رکھن لگا. میرا دل اے ذرا مزاج بڑا خوبصورت ہوئے، جڈا پیارا تہاڈا ذوق ہے تے اوڈا ہی سونا قصیدہ ہوئے. تہاڈا ذوق ہے ایڈا خوبصورت ہے میرا دل میں رلن لگا ہوں تہاڈے مزاجاں نال. سلوات بابا دے بولن پر تمہیں شہزادے پاک دا سونا قصیدہ تو سنا جائے. بسم اللہ بیٹا. شاباش. ہاں تسلی علی کہ ہاں تسلی علی کہ ہاں تسلی علی کہ ہاں تسلی علی کہ ہاں تسلی علی کہ. میں پورا پورا پنڈال اٹھایا پہلی صدر تے انصاف کرنا سطر نال. میں دسن لگا جو پھول کیویں کھلدے، کلی تو پھول کیویں بڑھدا ہے. ہاں بھائی اکبر دا نام لے کے مردیاں نے دوڑیاں، مردیاں نے دوڑیاں بھائی. بسم اللہ کرا سونے کا گولا جی، سونے والا بھی علی بولا. جو نعرہ لگائے گا وہی دل کی مراد پائے گا، جو نعرہ نہیں لگائے گا دل کی مراد نہیں پائے گا. زندگی ہوے مالک اللہ تو راضی ہوں، میں لکھ دے بھاگ دیاں بس تھک دے. ہاں بھائی پھل کھل دے، او پھل کھل دے سارے جہان دے، علی اکبر دا نام لے کے. ہاں علی اکبر دا نام لے کے. ہاں علی اکبر دا نام سونا سنیا جی. ایک صدر اور پڑھیے، ایک فرد ثانی اور. ہاں بھائی اکبر دا نام لے کے. او میٹھے ہوندے نے، او میٹھے ہوندے نے سائے کے زبان دے، علی اکبر دا نام لے کے. علی اکبر دا نام لے کے. بسم اللہ کرا بسم اللہ کرا تھوڑی زندگی ہوئے مالک اللہ تھوڑے درازی ہون، پھول کھل دین سارے جہان دے، علی اکبر دا نام لے کے. مٹھے ہون دے نے ذائقے زبان دے، علی اکبر دا نام لے کے. سیدہ علی دے شرفا ایک شعر پڑھن لگا، اللہ کرے تے قیمت منو یقیناً مل سی. بچہ دنیا تے آوے تے چوکھا پیار کون کردا ہے؟ رشتہ دار عزیز اقربا بھینا برا لگ دے لانے ٹھیک ہے عزیز. میں دسنا چاہنا شہزادہ علی اکبر نال اللہ بادشاہ کی طرح پیار کیتا ہے. شاہ جی او بندہ میرے قلم دا قرآن تے ہاتھ ہے، اے میرا قرآن تے ہاتھ ہے، او بندہ میرے قلم دا نقصان کرے گا جس شعر ضائع کر دیتا. میں دسنا چاہنا اللہ بادشاہ شہزادے پاک نال کتنا پیار کیتا ہے. پھول کھل دین سارے جہان دے، علی اکبر دا نام لے کے اللہ بادشاہ کتنا پیار کیتا ہے. میں شعر پڑھنا چاہنا نال اکبر دے اتنا پیار دن وچ تائی پنج پنج وار پنج پنج والے رب آدائے او رب آدائے بندے آزان دے علی اکبر دا نام لے کے. کیا
بات ہے کیا بات ہے. بسم اللہ کرم سلامت رہو. مالک اللہ تھوڑے درا دیا من سلامت رہو زندگیاں مان. رب ہدائے بندے اذان دے علی اکبر دا نام لے کے ممبر تے کھلوتا. جڑا خیال میں ہن پڑھن لگا نا شعر چ جے میری تو پہلے سنیا ہوئے تو بالکل نہیں تسا بولنا. جے سمجھو جو تواڈے پتر نو نوکر نو خیرات ملی ہے میرا حق نہیں رکھنا. شعبان دا مہینہ رب میرے پاس میرے بھائی جان میرے پاس بھائی بھائی جان بھائی جان بڑا قیمتی شعر آ گیا. رب ہدائے بندے آزان دے علی اکبر دا نام لے کے شعبان دا مہینہ میں گل کراں گا مینوں پتہ لگ جائے گا میرے شعر دی تساں کتنی مینوں قیمت دینی ہے. شعبان دا مہینہ اللہ دے چن اگے میں ہاتھ جوڑن میں کہ اللہ دا چن جتھے مرضی جا کے چمک لیکن سیداں دی حویلی نہ جائی. جتھے مرضی جا سیداں دی حویلی نہ جائی. اللہ دا چن دا غلام بس دی ایڈا طریقہ نہ بن توں ایڈا سیاں نہ بن. تینوں پتہ نہیں میں سیداں دی حویلی جانا تے میں جانا کیوں ہاں. میں کہ اللہ دا چن کیوں جانا ہے. اللہ دا چن مینوں کی آکھ رہے کہہ دو میں اپنی چن سیداں دے میں دیکھن جانا. یار کیا کہنا یار مرضیاں نے تہاڈیاں نا. بسم اللہ کرا تہاڈی زندگی ہے بھائی یار مالک اللہ تہاڈے جی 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 ستر اگلی ہے ستر اگلی ہے نتیجہ ہے دا اس چ اے ستر دا شیر دا اے نتیجہ ہے. جے سمجھ جا گیا قرآن تے میرے ہاتھ تے کلیاں بہ کے سوچنا جو نوکر نے کی آکھیا ہے اس شیر دا نتیجہ سمجھنا ہے. اللہ دا چن مینوں کیا آکھ رہے کہہ دو میں اپنی چمک وکھانا چن سیداں دے میں ویکھن جانا. مینوں تک دے او مینوں تک دے پتر مران دے علی اکبر دا نام لے کے. اے میں یار یار تھوڑا صدقے ہواں صدقے ہواں. بسم اللہ کراں زندگی ہوے مالک اللہ تہاڈے راضی ہون. مینوں تک دن پتر عمران دے علی اکبر دا نام لے کے ایک نسخہ میں دسن لگا. نسخہ ایک دسی ہے جی. یہ نسخہ پتہ کہ جی شاید ہے سونے ہون دا خوبصورت بنن دا. اس دور چ ہر بندہ چاہندا جو میں حضرت یوسف علیہ السلام ہوا. اے میرے ہاتھ بدے ویکھو ای دے نالو نا کردار سونا ہوئے تو سونا ہے. اے مالکاں دا فرمان ہے جو اندر سونا کرو. لیکن پھر بھی میرے کو نسخہ میرے ہاتھ لگ گیا تو میرا دل میں تھوڑا کنوے کر جاوا جی کریے جی دس دئیے جی. انتہائی توجہ مینو تک دن پتر عمران دے علی اکبر دا نام لے کے چلو نسخہ تھوڑے حوالے کرنا میں کی اکھنا چاہنا. ایدے نادی تسبیح کر لے روپ تو دام ہے تم ہی بھر لے. یوسف کنان دے علی اکبر دا نام لے کے. کیا بات